بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لي صدري ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ان اطیب ما اکلتم من کسبکم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم صدق اللہ مولانا العظیم۔ سامعین محترم، واجب الاحترام، دوستوں، بزرگوں، بھائیوں، ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، عظمت، رفعت، بلندی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ اس بعد بے شمار، لا تعداد، بے حساب، آنگین تو درود و سلام امام الانبیاء، امام الاولین والآخرین، امام کائنات
ساڈے ساریاں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیو جیڑیاں چند آیات میں تسا احباب دے سامنے اللہ رب العالمین دی بابرکت کتاب دے اندروں تلاوت کی دیا نے ان آیات دا تعلق اللہ رب العالمین دی عظیم کتاب دے 22ویں پارے دے نال اور سورت احزاب دا آخری رکوع ہے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے ایمان والیاں مخاطب کر کے اس بات دا آرڈر جاری کیتا ہے کہ اے ایمان والو اللہ کو ڈر جاؤ اور جدوں بھی اپنی زبان دے اندروں کوئی بات کہو تو بالکل سیدھی سیدھی بات کہو۔ اس دا فائدہ یہ ہوئے گا کہ اللہ رب العالمین تو آڈے جتنے بھی اعمال ہوں گے انہوں درست فرما دیں گے اور تو آڈے جتنے بھی صغیرہ گناہ ہوں گے اللہ سارے دے سارے معاف فرما دیں گے۔ میرے دوستو بزرگوں بھائیوں میں انشاءاللہ تسا احباب دے سامنے آج دے اس عظیم و شان خطبہ دے اندر تجارت دا ایک بہت بڑا جڑا اصول ہے اس کو بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ رب العالمین سانو سارے انو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ روزی کمان دے بہت سارے طریقے نے، اونا طریقے دے اندروں ایک طریقہ تجارت والا، ایک طریقہ زراعت والا، ایک طریقہ صنعت والا، اور میرے دوستوں بزرگوں بھائیوں یاد رکھے آجے اس کائنات دے اندر جتنے بھی انبیاء آئے نے کسی نے تجارت والے پیشے نے اختیار کیتا اور کسی نے زراعت والے پیشے نے اختیار کیتا اور کسی نے صنعت والے طریقے نے اختیار کیتا۔ اس کی وجہ اور اس کا سبب ہے اسی جتنا بھی اس کائنات دے اندر رزق حاصل کرنے اونا سارے رزقاں دے اندروں سب تو اچھا اور سب تو بہترین رزق او رزق ہے جیڑا انسان محنت کر کے کوشش کر کے خون پسینہ ایک کر کے اپنی ہاتھ دی کمائی کر کے رزق حاصل کردا ہے او بہترین رزق ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ رزق حلال کس وقت بنے گا اور کیڑی تجارت ہے جس تجارت دے اندر برکت ہی برکت ہوئے گی، خیر ہی خیر ہوئے گی، اور او تجارت اللہ رب العالمین نو بھی محبوب ہے، نبی پاک نو بھی محبوب ہے۔ میرے دوستوں میرے بھائیوں اس تجارت دا پہلا اصول ہے تجارت انسان کردہ ہوئے سودا بیچ دے وقت اور اسی طرح سودا خرید دے وقت انسان
جھوٹ تو پرہیز کرے، اور اسی طرح حقوق العباد اور حقوق اللہ دا بھی خیال کرے۔ جیڑا بندہ تجارت دے اندر جھوٹ نہیں بولتا، اس بندے دی تجارت دے اندر برکت ہی برکت ہے۔ اور تجارت کرنا یہ کوئی معمولی عمل نہیں، یہ بہت بڑا عمل ہے۔ تجارت انبیاء نے بھی کیتی ہے، تجارت صحابہ نے بھی کیتی ہے، تجارت امامہ نے بھی کیتی ہے، تجارت محدثین نے بھی کیتی ہے، تجارت تابعین نے بھی کیتی ہے، تجارت تبع تابعین نے بھی کیتی ہے۔ اونا دی تجارت دے اندر اور ساڈی تجارت دے اندر فرق صرف یہ آ، اونا نے تجارت نو صاف طریقے دے نال کیتا، اج اسی تجارت کرنے آ، ساڈی تجارت دے اندر کتے جھوٹ ہے، ساڈی تجارت دے اندر کتے فراڈ ہے، ساڈی تجارت دے اندر کتے دھوکا ہے۔ اور میرے دوستو، اگر چاہتے ہو کہ ساڈی تجارت دے اندر برکت آ جائے، سادہ کاروبار چمک جائے، اور سانو اللہ رزق حلال وافر عطا فرمائے، تو پھر تجارت کرو انبیاء جیسی، تجارت کرو صحابہ جیسی، تجارت کرو ائمہ جیسی، تجارت کرو تابعین جیسی، تجارت کرو تبع تابعین جیسی۔ آؤ ذرا غور کرو، کیڑی تجارت جڑی اللہ رب العالمین نو بڑی پیاری لگ دیئے، بڑی محبوب لگ دیئے۔ غور کرنا، امام الانبیاء حبیب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، حدیث تے غور کرے اجے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ان اطیب ما اکلتم من کسبکم، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو زیادہ پکیزہ روزی جیڑی ہے، سب تو زیادہ بہترین روزی ہوئے جیڑی روزی بندہ آپ دے قوت بازو دے نال کماؤندا ہے۔ کی معنی؟ سب تو زیادہ پکیزہ روزی ہوئے جیڑی بندہ محنت کر کے مشقت کر کے حاصل کردا ہے۔ سب تو زیادہ روزی بہترین روزی ہے جس دے پیچھے محنت ہوئے، جس دے پیچھے بہت زیادہ مشقت ہوئے، وہ سب تو زیادہ بہترین روزی ہے۔ نئی بات سمجھ آئی؟ آؤ ذرا نبی پاک دی ایک اور حدیث تے غور کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما اکل احد طعاما قط خیر من ان یاکل من عمل یدیہ۔ آقا نے فرمایا کھانے وچوں سب تو زیادہ بہترین کھانا ہوئے جس کھانے نو آپ دے ہاتھ دے نال حاصل کیتا جائے، جس کھانے نو محنت کر کے حاصل کیتا جائے۔ پھر نبی پاک نے فرمایا وَإِنَّ نَبِيَّ اللَّهِ داؤد علیہ السلام کان یاکل من عمل یدیہ۔ آقا فرماندے نے داؤد علیہ السلام اللہ پاک دے نبیاں وچوں ایک نبی نے اے بھی روزی حاصل کردے سن، لیکن آپ دے ہاتھ نال محنت کر کے مشقت کر کے روزی حاصل کردے سن۔ اور میرے دوستو پتہ اس حدیث تو اے چلیا جیڑا بندہ محنت کر کے روزی حاصل کردا ہے، جیڑا بندہ ہاتھ دی کمائی کر کے کھاندا ہے، صحیح معنی دے اندر اے روزی حلال دی روزی ہے، صحیح معنی دے اندر روزیاں وچوں بہترین یہی روزی ہے۔ اللہ اکبر اللہ، یہی وجہ جتنے بھی انبیاء اس کائنات دے اندر آئے سارے نے محنتاں بھی کیتیاں نے، سارے نے مشقتاں بھی اٹھائیاں روزی نو حاصل کرن واسطے۔ آؤ ذرا غور کر دے جانا، حضرت آدم علیہ السلام اس کائنات دے اندر آئے، انہاں نے کپڑے دا کاروبار کیتا، انہاں نے زراعت دا کاروبار کیتا، محنت کر کے مشقت اٹھا کے رزق
نو حاصل کیتا. اللہ اکبر اللہ. آؤ ایک اور نبی دی زندگی تے غور کرو. اس نبی دا نام حضرت ادریس علیہ السلام. ادریس علیہ السلام او نبی نے جنہاں نے سب تو پہلے فن خطابت دا آغاز کیتا. یعنی سب تو پہلے کتابت والا کم حضرت ادریس علیہ السلام نے کیتا. اور اس تو علاوہ ادریس علیہ السلام درزیاں دا بھی کاروبار کردے سن. لیکن میں قربان جاواں انہاں دی محنت تو انہاں دے کاروبار تو ادریس علیہ السلام جس وقت کتابت کر دے اس وقت بھی بڑی محنت کر دے, اور جس وقت کپڑا سلائی کر دے اس وقت بھی بہت زیادہ محنت کر دے. اور انہاں دا انداز کی سی غور کرتے جانا. ان ادریس کان خیاطا وکان لا یورد عبرتا الا قال سبحان اللہ. ادریس علیہ السلام جس وقت روزی دے اڈے تے بیٹھ جاندے کپڑے نو سلائی کرن لگ جاندے, نال نال کپڑا سلائی کر دے. ایک ٹانکا لاندے تے کہندے سبحان اللہ, دوسرا ٹانکا لاندے تے کہندے سبحان اللہ, تیسرا ٹانکا لاندے تے کہندے سبحان اللہ. میں قربان جاواں جس روزی نو حاصل کر دیا ہویا نال نال اللہ دا ذکر کیتا جائے برکت آسمان تو آندیاں نے. اللہ اکبر اللہ. لیکن آج تیرے میرے معاشرے دے اندر کی صورتحال بن گئی ہے. آج دا درزی جس وقت کپڑے نو سلائی کردا ہے نال گانے لگا لیندا ہے, جس وقت کپڑے نو سلائی کردا ہے قوالی لگا کے سلائی کردا ہے, جس وقت کپڑا سلائی کردا ہے انڈین گانے لگا کے. اللہ میری توبہ. اور میرے دوستو یاد رکھے آجے جس روزی دے حاصل کر دیا ہویا نال نال اللہ دیاں نافرمانیاں کیتیاں جان, نال نال اللہ نو ناراض کیتا جائے, اس روزی دے اندر برکت آ سکدی؟ اچھی بولو, برکت آ سکدی؟ کی خیال ہے ہو رہا کہ نہیں؟ روزی دے اڈے تے بیٹھا ہے نال نال گانا پیا چل رہا ہے, روزی دے اڈے تے بیٹھا ہے نال نال قوالیاں پی چل رہیاں نے. اور میرے دوستو غور کر دے جانا, اے تا درزی دی بات کر رہے ہیں. جا میرے معاشرے دے اندر ذرا پھر کے دیکھنا, اے زمین نو گانوا, زمین نو ٹھیک کرن والا, زمین نو ہموار کرنے والا, اینو کھیتی دے قابل بنان والا, اے ڈاکٹر تے حل چلان والا نالے زمین نو ہموار پیا کر دے تے نال نال گانے ٹیپ دے اندر لگائے ہوئے نے. او میرے دوستو اگر اس طرح زمین نو ہموار کیتا گیا پھر اس زمین دے اندر برکت نہیں آئے گی, روزی دے اندر برکت نہیں آئے گی. ایتھے میں نو ایک بہت بڑے اللہ دے ولی یاد آئے, حضرت حافظ محمد یحییٰ رحمت اللہ علیہ. انہاں دے چاچا جان دوست محمد رحمت اللہ علیہ ایک کھیتی باڑی دا کاروبار کر دے, قرآن دے حافظ سن. انہاں دا انداز کیے جس وقت انہاں نے اپنے بلد جیڑے نے زمین دے اندر لے جانے اور حل چلانا شروع کر دینا, نال نال زمین نو ہموار کرنا تے نال نال رب دا قرآن پڑھ دے جانا, نال نال رب دا قرآن پڑھ دے جانا. اسی اپنے بزرگاں کو سنے ہیں دوست محمد رحمت اللہ علیہ ایک قلعہ زمین دا جیڑا ہے انہوں واندیاں 10 پارے قرآن دے پڑھ جان دے, 10 پارے قرآن دے نال پڑھ جان دے. اے بھی ایک طریقہ ہے روزی حاصل کرن دا, اور دوسری طرف اے بھی ایک طریقہ ہے کہ زمین نو ہموار کر دیاں نال نال گانے سندا پیا ہے. اور میرے دوستو آؤ اچھے طریقے نال روزی حاصل کریے, آؤ اچھے طریقے دے نال اسی اپنے رب نو راضی کریے. او کی طریقہ ہے؟ روزی دے اڈے دے بیٹھ کے اللہ دا ذکر کیتا جائے. اور میرے دوستو ذرا
کاروبار کرنے والوں، کوئی تجارت کردا پیا ہے، کوئی کپڑے دا کاروبار کر رہا ہے، کوئی اور دکان کے بنا کے بیٹھا ہوا ہے، میں اپنے سارے بھائیاں نو درخواست کراں گا جدو روزی دے اڈے تے بیٹھ جاؤ تے اللہ دا ذکر کریا کرو۔ اے نہیں کہ آغاز دے وقت اللہ دا ذکر کر لیا، وہ صبح نافرمانیاں جھوٹ بکی جا رہے ہیں، فراڈ لگائی جا رہے ہیں، مسلمانوں نو دھوکا دیتی جا رہے ہیں، غلط قیمتاں دس کے مال بنائی جا رہے ہیں۔ نانا میرے دوستو، آغاز تو لے کے انتہا تک جڑا بندہ اللہ دا ذکر کرے گا، سچ بولے گا، فراڈ تے دھوکا نہیں کرے گا، میرا ایمان ہے اللہ روزی وافر عطا فرما دیں گے، اللہ روزی بھی وافر عطا فرمائیں گے۔ ادریس علیہ السلام دی سنت نو اپناؤ، انہاں دی سنت کپڑے سلائی کر دینے تے نال لال ہر ٹانکے اتے سبحان اللہ سبحان اللہ، اللہ رب العالمین دیاں حمداں تے ثناواں، اللہ رب العالمین دیاں تعریفاں کر دے جا رہے ہیں، اللہ پاک دیاں پاکیاں بیان کر دے جا رہے ہیں۔ اور جس وقت کام تے اللہ پاک دی تعریف کیتی جائے، جس وقت اللہ رب العالمین دی صدا نو بلند کیتا جائے، اللہ رب العالمین یقینی بات ہے وافر رزق عطا فرماندے نے۔ اللہ اکبر اللہ، آؤ ذرا بات نو اگے لے کے چلیے۔ بڑے بڑے انبیاء اس کائنات دے اندر آئے، کسی نے تجارت والا شعبہ اختیار کیتا اور کسی نے زراعت والا شعبہ اختیار کیتا ہے۔ حضرت شعیب علیہ السلام اس دنیا دے اندر آئے، انہوں نے بھی کپڑا بنا کے انہوں نے بیچنا شروع کیتا، ایک کپڑے والا کاروبار کر دے پہنے اور سچائی تے مبنی کاروبار کر رہے ہیں۔ اللہ پاک نے برکتاں ہی برکتاں پا چھڑیاں۔ حضرت داؤد علیہ السلام اس دنیا دے اندر آئے، انہوں نے زیرہ بنائی اور زیرہ نو اپنا ذریعہ معاش بنا لیا۔ کون؟ داؤد علیہ السلام، دنیا دے بہت بڑے بادشاہ حضرت داؤد علیہ السلام، انہاں دے شاہی خزانے دی حالت ہے کتے سونے دے ٹھیر لگے ہوئے نے، کتے چاندی دے ٹھیر لگے ہوئے نے، کتے ہیرے تے جواہرات جیڑا ہے وہ خزانے دے اندر پے نظر آمدے نے، لیکن حضرت داؤد علیہ السلام اپنے اس شاہی خزانے دے اندروں اپنے اہل و عیال واسطے ایک پیسہ خرچ کرنا بھی گوارا نہیں کر دے۔ اے جے رزق حلال حضرت داؤد علیہ السلام دے خزانے دے اندر کتے سونا ہے، کتے چاندی ہے اور کتے ہیرے جواہرات، لیکن اپنے اس شاہی خزانے دے اندروں اپنے بیوی بچیاں دا پیٹ پرن واسطے، انہاں دی کفالت کرن واسطے ایک روپیہ بھی خرچ نہیں کر دے، بلکہ زیرہ بنا کے وہ لوگاں دے اندر فروخت کر دینے۔ میں کیا کرنا ہوں میرے دوستو، اگر بندے دی نیت ٹھیک ہوئے، بندے دی نیت دے اندر اخلاص ہوئے اور مقصد رزق حلال کمانا ہوئے، پھر بندہ روزی دے اڈے دے آکے بیٹھ جائے، نیت کو خالص کر کے بیٹھ جائے اور اے نیت لے کے بیٹھے کہ میں حلال دی روزی کمانی ہے، اللہ پاک برکتاں برکتاں پا دین لینے۔ کس طرح اللہ پاک برکتاں پا دینے؟ حضرت داؤد علیہ السلام انہاں دی نیت خالص ہے، رزق حلال نو انہاں نے اپنا مقصد بنا رکھے ہے۔ اللہ پاک نے انہاں تے ایک بہت بڑا فضل کیتا، اللہ پاک نے انہاں تے ایک بہت بڑا کرم کیتا۔ اللہ دا فضل ایسی کہ لوہا جیڑا سی زمین دا، اللہ پاک نے لوہے نو حضرت داؤد نبی واسطے موم جیسا بنا چھڑیا سی۔ اللہ اکبر، لوہے دا کاروبار، لوہے دی زرہ تیار کر دے، لیکن لوہے نو اللہ پاک نے داؤد نبی واسطے موم جیسا بنا دیتا۔
داؤد نبی جس طرح چاندے لوہے نو جدھر چاندے موڑ لیندے اللہ اکبر اللہ اے ادو ہی ہویا کردا ہے جدو بندے دی نیت خالص ہوئے اے کم ادو ہی ہویا کردا ہے جدو بندے دی نیت رزق حلال کمانا ہوئے داؤد نبی واسطے اللہ پاک نے لوہے نو موم جیسا بنا دیتا ہے اے اس لوہے نو مروڑ توڑو کے زیرہ بنا کے لوگاں دے اندر فروخت کر دے جا رہے ہیں اللہ رب العالمین نے اس چیز دا تذکرہ قرآن دے اندر بھی کر چھڑے ہیں سورت دا نام سورت سبا ہے اور سپارہ 22 اللہ رب العالمین فرما رہے ہیں وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيِّرِ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ آؤ میں تو انو دعوت دینا چاہنا وا روزی کماؤ تے اچھے طریقے دے نال کماؤ رزق حلال نو تلاش کرو اچھے طریقے دے نال اختیار کرو اچھے طریقے دے نال تلاش کرو جس بندے نے نیت نو خالص کرے کے روزی کمان واسطے محنت کی دیئے اللہ پاک نے اس بندے نو کدی بھی ضائع نہیں کیتا اللہ پاک نے ان دے مال دے اندر ان دے رزق دے اندر برکتائیں برکتاں رکھ چھڑیاں نے آؤ ذرا ایک اور نبی دے نال تواڈی ملاقات کرا دیواں حضرت اسماعیل علیہ السلام یہ آپ دے ہاتھ دے نال تیر بنا دے تیر بنان تو بعد اس طرح بازار دے اندر تیراں نو فروخت کر دے نیت خالص ہے اللہ پاک نے اس دے اندر برکتاں رکھ چھڑیاں آؤ ایک اور نبی دی بات سناواں حضرت صالح علیہ السلام یہ تھیلیاں دا کاروبار کر دے تھیلیاں بنا کے تے باہر جا کے بازار دے اندر لوگاں دے اندر خرید و فروخت کر دے اللہ پاک نے برکتاں پا چھڑیاں نے اللہ اکبر اللہ آؤ توانو نبیاں دے نبی امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی بات سنا دیوا آقا علیہ السلام دا یہ بچپن آئیے نبوت تو 12 سال پہلے آقا علیہ السلام نے 12 سال بکریاں چرائیاں نے اور 12 سال بکریاں چران تو بعد آقا علیہ السلام نے تجارت کرنی شروع کر دیتی ہے آپ نے ایسی شاپ تے صفاف جیڑی تجارت کی دیئے آقا علیہ السلام دا مال جیڑا تجارت جیڑی ہے دن با دن بڑھ دی جا رہی ہے آپ صلی اللہ علیہ وسلم دا تجارت والا مال جیڑا ہے کدی شام دی طرف جا رہا ہے کدی یمن دی طرف جا رہا ہے اور کدی بحرین دی طرف جا رہا ہے اور آقا علیہ السلام دا مال منڈی دے اندر باچو پہنچ دا ہے آپ دا مال خریدن واسطے پہلے ہی لوگ موجود ہویا کر دے سن کیونکہ لوگ جان دے سن اگر ایک نمبر مال ملے گا تو محمد دائی مال ملے گا اللہ اکبر اللہ حضرت صاحب رضی اللہ تعالیٰ نو اے صحابی بیان کر دینے نبی پاک تجارت کر دے رہے میں آپ دی تیرا تجارت دے اندر آپ دے نال شریک بھی رہے آواں اے صحابی بیان کر دے آپ صلی اللہ علیہ وسلم نے تجارت والا معاملہ بڑا صاف ستھرا رکھیا تجارت والے معاملے دے اندر کدی جھوٹ نہیں بولیا تجارت والے معاملے دے اندر کدی کسی نو دھوکا نہیں دیتا تجارت والے معاملے دے اندر کدی کسی نہ لڑائی تے جھگڑا نہیں کیتا یہی وجہ سی نبی پاک دی تجارت دے اندر اللہ پاک نے برکتاں رکھ چھڑیاں سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تجارت دے اندر برکتاں اگر میرے دوستو تجارت جیڑی ہے انہوں صاف ستھرے انداز دے نال نہ کیتی جائے جھوٹ جیڑا بولیا جائے فرار تے دھوکا کیتا جائے سن نبی پاک دی حدیث جامع ترمذی دے اندر ابن ماجہ دے اندر حدیث موجود ہے آقا علیہ السلام دے صحابی حضرت رفاع رضی
رضی اللہ تعالیٰ عنہ اے صحابی بیان کر دینے ایک دن آقا علیہ الصلوۃ والسلام نا چل دیاں بازار دے اندر آئے آپ نے کی ویکھیا تجارت کرن والیاں دا گروہ ایک بیٹھا ہویا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دی طرف اپنا چہرہ موڑیا آپ نے انہاں نو اپنی طرف مخاطب کیتا آپ نے فرمایا یا معاشر التجار اے تجارت کرنے والے ہو اے تاجرو غور کریا جے میرے دوستو آقا علیہ الصلوۃ والسلام نے جدو آپ دی زبان دے اندرو اے جملہ بولے آنا اے تجارت کرنے والو اے تاجرو او جننے بھی بیٹھے ہوئے سن سارے نے نظریں چکائیاں آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے تے آپ دیاں نظریں ٹکا دیتیاں یعنی بڑی توجہ دے نال نبی پاک دی گل سنن واسطے تیار ہو گئے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او تاجرو ان التجار یوم القیامہ تبعثون آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا جڑے تاجر ہون گے اللہ پاک دی عدالت دے اندر انہاں نو اٹھایا جائے گا لیکن اس حال دے اندر انہاں نو اٹھایا جائے گا جننے بھی تاجر ہون گے سارے گنہگار ہون گے اللہ اکبر اللہ آقا فرماندے نے سارے گنہگار ہوں گے پھر آقا نے فرمایا الا من اتق اللہ وبر وصدق مگر او تجارت کرن والا بندہ جڑا تجارت کر دیا ہویا اللہ کو لو ڈر جاندہ ہے سودا بیچ دیا ہویا اللہ کو لو ڈر جاندہ ہے فرمایا وبر وصدق یہ نیکی کر دے تے نال نال سچ بول دا چلا جاندہ ہے آقا فرماندے نے اللہ پاک انہوں قیامت والے دن گنہگار نہیں اٹھان گے بلکہ اس بندے نو اللہ پاک نیکاں وچوں کھڑا کرن گے کنوں جڑا تجارت کردہ تے تجارت دے اندر جھوٹ نہیں بولدا کاروبار کردہ تے کاروبار دے اندر جھوٹ نہیں بولدا لیکن افسوس ہے ساڑھے معاشرے دے اندر آج دے مسلمانہ دے ذہن دے اندر یہ بات بیٹھ گئی ہے جب کاروبار چالدہ ہی نہیں جھوٹ نہ بولے آ جائے دکان چمک دی نہیں جھوٹ نہ بولے آ جائے کی کریے جی جھوٹ بولنا ساڑھی مجبوری بن گئی ہے اور میرے دوستو یاد رکھے آجے جھوٹ بولن دے نال مال زیادہ آ جائے گا لیکن برکت آ سکتی برکت نہیں آ سکتی گاہک زیادہ آ جان گے تو اڈا مال زیادہ بک جائے گا لیکن میرے دوستو برکت نہیں آئے گی اللہ اکبر اللہ اگر چاندے ہو مال دے اندر برکت آ جائے جیڑا بھی کاروبار کرو ان دے اندر خیرہ ہی خیرہ ہو جان پھر تجارت دے اندر سچ بولنا ہوئے گا جھوٹ تو بچنا ہوئے گا نبی پاک دی تجارت دے اندروں ایہی تا تینوں میں نو سبق مل دا ہے نبی پاک نے بھی تجارت کی دیئے لیکن تجارت دے اندر جھوٹ نہیں بولے نبی پاک نے بھی تجارت کی دیئے تجارت دے اندر آپ نے کسی نو دھوکہ نہیں دیتا نبی پاک نے بھی تجارت کی دیئے لیکن تجارت دے اندر کسی نے فراڈ نہیں کیتا آج تیری میری صورت حال کیے اسی جھوٹ بھی تجارت دے اندر بول لیا اسی فراڈ بھی کرنے تجارت دے اندر اور اسی ایسے طرح دھوکہ بازی بھی کرنے پھر برکتہ نہیں آن گیا رحمتہ نہیں آن گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابہ علیکم التجارہ علیکم التجارہ او میرے صحابہ تجارت تو لازم پکڑ لو تجارت تو لازم پکڑ لو کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑی بھی تجارت کرو گے ان دے وچوں 9 حصے تواڈے ہون گے اگر تجارت اچھے انداز دے نال کی جائے آپ نے فرمایا 9 حصے تو ہڈے ہوں گے اللہ اکبر اللہ نہیں بات سمجھ آئی اور ذرا توجہ فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ تجارت کردہ ہے امانت داری نال تجارت کردہ ہے سچ بول کے تجارت کردہ ہے ایک ہو جا تاجر امانت دار تاجر سچ بولنے والا تاجر قیامت دا دن ہوئے گا مع النبیین والصدیقین والشہداء
نبی پاک نے فرمایا ایکو جی تجارت کرن والا بندہ قیامت دا دن ہوئے گا انو اللہ پاک نبیاں دا ساتھ دے دیں گے، ایکو جے تاجر نو اللہ پاک صدیقین دا ساتھ دے دیں گے، ایکو جے تجارت کرن والے بندے نو اللہ پاک قیامت والے دن شہداء دا ساتھ دے دیں گے۔ اللہ اکبر اللہ، تجارت بھی کی تھی نبیاں دا ساتھ بھی مل گیا، تجارت بھی کی تھی جنت بھی مل گئی، تجارت کی تھی دنیا دے اندر برکتاں بھی مل گیا، دنیا دے اندر نفع بھی مل گیا۔ آؤ اسی بھی انج دی تجارت کریے، آؤ اسی بھی تجارت دے اندروں جھوٹ نو ختم کر دئیے، آؤ اسی بھی تجارت دے اندروں فراڈ نو ختم کریے۔ جدو تیری میری تجارت جیڑی ہے صاف ہو جائے گی، شفاف ہو جائے گی، میں ایمان نال کہنا اللہ قیامت والے دن نبیاں دا ساتھ دے دے گا۔ اللہ پاک قیامت والے دن نبیاں دا ساتھ دے دے گا۔ ضرورت اس بات دیئے اسی تجارت نو جھوٹ تو پاک کر لئیے۔ اللہ اکبر اللہ، بڑے بڑے نبیاں نے تجارت کی تھی، صحابہ کرام اے بھی تجارت دے معاملے دے اندر پیچھے نہیں رہے۔ آؤ چند صحابہ دا بھی تذکرہ کر دے وہاں۔ حضرت عمر کہہ دیو رضی اللہ تعالیٰ، بڑا عظیم صحابی، جرنیل صحابی، او صحابی جس نو منگ منگ کے اللہ کو نبی پاک نے لیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ساری زندگی تجارت کردے ہی گزر گئی۔ یہی وجہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا زیادہ وقت تجارت کردے ہیں گزردا۔ نبی پاک کو بہت ہی کم حدیثاں انہوں نے بیان کی دیاں، ان دی وجہ ہے کہ انہوں دا زیادہ وقت جیڑا ہے تجارت کردے ہیں گزردا، اور انہوں دا تجارت والا معاملہ اس قدر پھیلا ہویا سی، اس قدر وسیع سی کہ انہاں دا تجارت والا مال دوسرے ملکاں دیاں منڈیاں تک جاندا۔ اللہ اکبر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بھی کپڑے دا کاروبار کیتا، اور کپڑے دا کاروبار کر کے اس دے اندروں آپ دے رشتہ داراں واسطے، آپ دے گھر والیاں واسطے رزق جڑی انہوں تلاش کر دے، رزق حلال کھان دی کوشش کر دے۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حرام تو بچن والے، حتیٰ کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جڑے حرام تو ہی نہیں سی بچ دے بلکہ شک والی چیز تو بھی بچ دے سن۔ اللہ تینوں میں بھی بچن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ اونی دیر تک تقوی دے درجے نو نہیں پہنچ سکدا جنی دیر تک شک شبے والی چیز نو بھی نہ چھڑ دے وے، اونی دیر تک متقی پرہیزگار نہیں بن سکدا۔ آؤ ذرا غور کرو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کس قدر حلال کھان والے، حرام تو بچن والے اور شک شبے تو بھی بچن والے۔ اللہ اکبر اللہ۔ انہاں دا ایک غلام سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا، او محنت مزدوری کردا، محنت مزدوری کرن تو بعد نا اس پیسے اندے اندروں کچھ حصہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو بھی دے دیندا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں تناول کر لیندے۔ ایک دن اس طرح ہویا کہ اس بندے نے باہر گیا، اس بندے نے جا کے قصے کہانیاں سنائیاں، کہانت والیاں باتاں سنائیاں، اس تو بعد انہوں کچھ پیسے ملے، انہیں لے آکے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ادھر پیش کر دیتے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نا او پیسے جڑے نے انہاں دی کوئی چیز لے کے اپنے پیٹ کے اندر داخل کر لئی۔ ایک غلام کہنے لگا، اے ابو بکر تو جاننا ہے، تینوں پتہ ہے یہ جڑے پیسے آج میں تینوں لے آگے دیتے نے یہ کس چیز دے پیسے سن؟ ابو بکر فرماندے نے میں نہیں جاندا، مینوں نہیں پتا۔ اللہ اکبر اللہ۔ وہ غلام کہنے لگا، اے ابو بکر زمانہ جاہلیت دے اندر میں ایک دفعہ آپ دے کولوں کہانیاں بنائیاں، کہانت والیاں باتاں کی دیاں، آج مینوں ان دی مزدوری کچھ پیسے ملے نے، وہ پیسے لے آکے میں تو آڈے سامنے پیش کر دیتے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتا چلے انہوں نے فوراً اپنے ایسا منہ دے اندر انگلی داخل کی دیئے اور جتنیاں چیزاں پیٹ دے اندر گئیاں نے ساریاں باہر سٹ دیتیاں نے۔
اے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، تینوں میں کوئی پرواہ نہیں، ایس پاپی پیٹ دے اندر جو مرضی چلا جائے، حلال چلا جائے تد بھی ٹھیک ہے، حرام چلا جائے تد بھی ٹھیک ہے۔ اسی کہنے اب پیٹ دے اندر مال جانا چاہیے دا، چاہے جس طرح بھی چلا جائے، حرام ہوئے حلال ہوئے، ان دی کوئی پرواہ نہیں۔ اور میرے دوستو حلال اور حرام دے اندر تمیز کریا کرو۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اندہ بڑا خیال کر دے سن۔ اللہ اکبر اللہ۔ اور میرے دوستو جس بندے نو جیڑا کاروبار آسان لگ دا ہے انہوں چاہی دا ہے وہی کاروبار کر لوے، اپنا دل لگا لوے اور اس کاروبار دے اندر محنت کرے، اس کاروبار دے اندر دیانتداری نال کمائی کرے، اللہ پاک پر رزق حلال وافر عطا فرمان گے۔ اور ذرا توجہ فرماؤ، جیڑا بندہ اس دنیا دے اندر محنت کردا ہے، حلال کمان دی کوشش کردا ہے، حلال کما کے آپ دے بچیاں نو بھی حلال دا کھلاندا ہے، اس بندے دی عظمت اور شان دے کے آ کہنے بہکی دے اندر روایت موجود ہے، روایت تے غور کرے آجے۔ آقا علیہ السلام نے فرمایا من طلب الدنیا حلالا وتعففا عن المسالة وسعيا على عياله وتعطفا على جاره لقي الله وجهه كالقمر ليلة البدر۔ غور کرو، نبی پاک نے فرمایا من طلب الدنیا حلالا، جڑا بندہ اس دنیا دے اندر حلال طلب کرن دی کوشش کردا ہے، حلال روزی کمان دی کوشش کردا ہے، وتعففا عن المسالة وسعيا على عياله، اے بندہ حلال کما کے حلال روزی حاصل کر کے حلال روزی دے نال آپ دے بچیاں دی پرورش بھی کردا ہے، آپ دے بچیاں دی پرورش کردا ہے، آپ دے گھر والے نو کھلاندا ہے، وتعطفا على جاره، اس حلال دی روزی دے اندروں آپ دے پڑوسیاں دی مدد بھی کردا ہے، آپ دے ہمسایاں دی مدد بھی کردا ہے۔ کردہ کیے پہلو حلال کماندا، حلال کمان تو بعد اپنے بچیاں نو کھلاندا اور بچیاں نو کھلان تو بعد اپنی اس حلال دی روزی دی اندروں آپ دے ہمسایاں دی مدد بھی کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لقی اللہ وجہہ کالقمر لیلۃ البدر، قیامت دا دن ہوئے گا اے حلال کمان والا، حلال کما کے آپ دے بچیاں دی پرورش کرنے والا، حلال کما کے حلال دی روزی دے اندروں اپنے ہمسایاں دی مدد کرنے والا، نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا لقی اللہ، اس بندے دی رب نال ملاقات ہو جائے گی۔ جدو اس بندے دی رب نال ملاقات ہوئے گی، آقا فرماندے نے اس بندے دا چہرہ جیڑا ہے 14ویں دے رات دے چند دی طرح چمکدا ہوئے گا۔ اللہ اکبر، ہے کوئی چھوٹی فضیلت نہیں ہے۔ نبی پاک نے فرمایا حلال کمان والا، کھلان والا، پڑوسیاں دی مدد کرنے والا، جدو اللہ پاک نال ملے گا، اللہ پاک نال ملاقات کرے گا، اندہ چہرہ جیڑا 14ویں دے چاند دی طرح چمکدا ہوئے گا، لاٹا ماردا ہوئے گا۔ یہ کیڑا بندہ جیڑا حلال دے اندر حرام دے اندر تمیز کرنے والا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے دوستو روزی کمان دے بہت سارے طریقے، اونا طریقیاں دے اندروں ایک کھیتی باڑی کرنا، یہ بھی بہت بڑا طریقہ ہے، یہ بھی روزی حاصل کرندہ طریقہ ہے۔ اللہ اکبر اللہ۔ باہر جا کے باغ لگا دینا، باہر جا کے کاروبار کرنا، اللہ اکبر۔ انبیاء نے بھی اس طریقے نو اپنایا ہے۔ اور جیڑا بندہ باہر جا کے کھیتی باڑی کردا ہے، باغ لگاندا ہے، زراعت دا کاروبار کردا ہے، اس بندے دی عظمت دے کے آ کہنے غور کری نبی پاک دی حدیث تے، حدیث صحیح بخاری دے اندر موجود ہے۔ آقا علیہ السلام نے فرمایا ما من مسلم یغرس غرسا او یزرع زرعا فیاکل منہ طیر او انسان او بہیمت الا کان له صدقہ۔ آقا فرماتے نے جیڑا مسلمان یغرس غرسا باہر جا کے آپ دی زمین دے اندر باغ لگا دیندہ، آپ دی زمین دے اندر گیا، ان دے اندر حل چلایا، حل چلا کے
اس دے اندر انہیں باغ بوٹے لگا دیتے. پھر آقا علیہ السلام نے فرمایا او یزرع زرعن, اس بندے نے جا کے اوتھے کھیتی باڑی کی دی, اس بندے نے جا کے بیج جڑے نے بو دیتے نے. پھر آقا نے فرمایا انہیں بوٹے لا دیتے, انہیں باغ لگا دیتا, انہیں اس زمین دے اندر کھیتی کرنی شروع کر دی تھی. فیاکل منہ طیر, آقا فرماندے نے پرندے اللہ پاک دے بنائے ہوئے پرندے, کوے دوسرے پرندے جڑے نے, کدی کوئی پرندہ آ رہا ہے اس زمین دے اندر بیٹھ کے آپ دا حصہ چن کے دوبارہ چلا جاندا ہے. آقا علیہ السلام فرماندے نے پرندہ آندا ہے آپ دا حصہ لے کے اس زمین دے اندروں چلا جاندا ہے. او انسان, ایک بھوکا بندہ چلدا آیا, باغ لگا ہوا ہے, یہ بندہ اس باغ دے اندر داخل ہو گیا جیڑا رزق اللہ پاک نے اندے مقدر دے اندر لکھیا سی. اس باغ دے اندروں آپ دا حصہ کھا کے یہ بندہ چلا جاندا ہے. او بہیمتن, اور بھی جانور آندے نے برکی اس دی زمین دے اندروں لے کے چلے جاندے نے. آقا علیہ السلام نے فرمایا الا کان لہو صدقہ, جنیاں بھی چیزاں ان دی زمین دے اندروں رزق لے کے جان گیاں, اس بندے نو ساریاں دا صدقہ دے ثواب مل جائے گا. اللہ اکبر. فرمایا انسان کھائے گا پھر بھی زمین والے نو صدقے دا ثواب ملے گا, کوئی اور حیوان کھائے گا پھر بھی صدقے دا ثواب ملے گا, کوئی جانور آئے گا آگے کھا جائے گا پھر بھی انہوں صدقے دا ثواب ملے گا. لیکن ایتھے دنیا دے اندر عجیب معاملہ ہے, ایتھے لڑائیاں ہو جاندے نے, جھگڑے ہو جاندے, کسے دی کوئی مجھ کسے دا کوئی جانور غلطی نال کسے دی زمین دے اندر پہ جائے نا, اے اوتھے اس بندے نو بن لیندا, آندا ایتھے تک دے گا پھر جان دے گا, نہیں تا میں تینوں جان نہیں دینا, بن لیندا, بلکہ لڑائی جھگڑا کردا. کئی حضرات اپنی زمین دے اندر عجیب و غریب تدبیراں کرتے نے, کوئی بت بنا دیندا ہے, کوئی کاغذ رکھ دیندا ہے, کوئی چیز رکھ دیندا ہے, جی یہ کس وجہ تو ہے جی کبے نہ آن, دوسری چیز جیڑی ہے آ کے بھی اٹھا کے نہ لے جان. رب کبریا کی قسم اٹھا کے کہنا جس پرندے دا جس چیز دا رزق اللہ پاک نے تیری زمین کے اندر لکھ دیتا ہے, تو 100 بھی تدبیراں کر لوے, لاکھ بھی تدبیراں کر لوے, انہاں دا رزق تو روک سکدا, اچھی بولو کوئی روک سکتا ہے, انہاں دا رزق کوئی بندہ نہیں روک سکتا. اور مزے دی بات ہے اگر انسان کھائے گا پھر بھی صدقے دا ثواب ملے گا, اگر کوئی حیوان کھائے گا پھر بھی صدقے دا ثواب ملے گا. اللہ اکبر اللہ. اگر تیری زمین دے اندروں کوئی جانور کوئی پرندہ کھائے گا اللہ پھر بھی صدقے دا ثواب عطا فرمان گے. تے کی خیال ہے صدقے دا ثواب لینا چاہیے کہ نہیں؟ صدقے دا ثواب لینا چاہیے. اللہ اکبر اللہ. مینوں اتھے ایک بزرگ راجہ جنگ دے یاد آئے, محمد علی رحمت اللہ علیہ. دعا کرو جتھے ولی لیتے اللہ اتھے کروڑا رحمتہ نازل فرمائے. میں تو انہاں دے متعلق سنیا ہی ہے کہ وہ اللہ دے بڑے نیک بندے سن. انہاں دی نہر دے قریب انہاں دی زمین سی, اور اس زمین دے اندر کاروبار کر دے, ہر سال سبزی لگان دے اور طرح اور کھیرے اس طرح دیاں چیزاں جڑیاں نے اپنی زمین دے اندر لگان دے. اور انہاں دی عادت سی, غور کرو میرے دوستو, وہ بھی انسان ہے تو بھی میں بھی انسان ہے. غور کرو پہلے لوگ کیسے سن اور انہاں دے اندر اخلاص کیسا سی. زمین دے اندر سبزی لگا دینی, کوئی اور چیز لگا دینی, اور اس تو بعد جدو تیار ہو جانی انہوں نے کدی کسی نو منع نہ کرنا, جیڑا بھی آنا بلکہ بڑی سختی دے نال انہوں لے کے آنا اور انہوں کہنا لو جی اے سبزی لے جا گھر دے اندر جا کے پکا لینا, طرح کھیرے لے جا اپنے بچیاں نو جا کے کھلا دینا. اور جیڑی بھی چیز تیار ہوندی سب تو پہلے مدرسے دے طلباء واسطے مدرسے دے اندر لے کے حاضر ہوندے. جاؤ اس راجہ جنگ دے اندر جتنے بھی حضرات انہوں نے جان دینے انہوں نے سوال کر کے دیکھ لو تو انہوں کہیں گے کہ انہوں دی رزق دے اندر اللہ نے برکتاں بڑیاں رکھی ہیں.
انہاں دے رزق دے اندر برکتاں بڑیاں سی، وہ وجہ کی سی، سبب کی سی، انہاں نے اپنی چیز تو اور جڑا اللہ نے رزق دیتا سی انہاں نے مخلوق واسطے عام کر چھڑیا سی، کسے نو منع نہیں سی کیتا، جیڑا بھی آندا لے کے چلا جاندا، جیڑا بھی آندا بغیر سوال کرن تو انہوں چیز دے دیں دے۔ اللہ پاک آسمان تے بیٹھ کے اتنے راضی ہوندے، اور اللہ پاک حدیث کے اندر آندا ہے جیڑا بندہ اللہ دی مخلوق تے ترس کھاندا ہے، جیڑا بندہ اللہ دی مخلوق نال پیار کردا ہے، اللہ پاک فخر دے نال اپنے فرشتیاں نو کہندے نے میرے فرشتیو میرے فلاں انسان ول ویکھو، فلاں میرے بندے ول ویکھو، میری مخلوق نال محبت کر رہے ہیں، میری مخلوق نال پیار کر رہے ہیں، میرا بندہ ہو کے مخلوق نال پیار کرے، میں عرش دا رب ہو کے اپنی مخلوق نال پیار کیوں نہ کرنا؟ اللہ اکبر اللہ، میں اندے نال محبت کیوں نہ کرا؟ دعا کرو اللہ پاک ساڑے سارے دا اس طرح دا ذہن بنا دے، دعا کرو اللہ پاک سانو سارے انو زیادہ تو زیادہ صدقہ کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا توجہ فرماؤ، اگر اسی چاہنے ہیں ساڑے مال دے اندر برکت آئے، اگر اسی چاہنے ہیں ساڑے رزق دے اندر برکت آئے تو کیڑیاں چیزاں ضروری نے؟ آؤ ذرا توجہ فرماؤ، ایک ہم انبیاء دی بات کر رہے ہیں سا کہ انبیاء نے تجارت کی تھی، اچھے طریقے دے نال تجارت کی تھی، اللہ پاک نے برکتاں فرمائیاں۔ میرے دوستو صحابہ نے بھی تجارت کی تھی، صحابہ نے بھی تجارت کی تھی، اللہ پاک نے بڑیاں برکتاں فرمائیاں۔ ایک صحابی، ایک بہت بڑا صداقر، ایک بہت بڑا شہزادہ حضرت عبد الرحمن بن عوف کہہ دو رضی اللہ تعالی عنہ، صحابی مکہ دا شہزادہ، مکہ دا بہت بڑا صداقر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، بہت اللہ پاک نے انہوں مال دیتا۔ اسلام قبول کرن تو پہلے بھی تجارت کر دے سن، اسلام قبول کرن تو بعد بھی انہوں نے ایسے ہی پیشے نو اختیار کیتا۔ غور کر دے جایا جے میرے دوستو، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ جس وقت مکے تو ہجرت کر کے مدینے دے اندر آئے نا، سارا مال انہاں کولوں چھین لیا گیا، بیوی بھی کھولی گئی، انہاں دے بچے انہاں کولوں کھولے گئے، انہاں کولوں انہاں دی سواری بھی کھولی گئی۔ مکے دے اندروں مدینے آئے، خالی ہاتھ آئے، سارا مال جیڑا ہے مکے دے اندر ہی چھڑ کے آ گئے، لیکن ایمان بچا کے مدینے دے اندر آئے۔ نبی پاک نال ملاقات ہوئی، آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا بھائی چارہ سعد رضی اللہ تعالی عنہ دے نال قائم کر دیتا۔ سعد رضی اللہ تعالی عنہ صحابی جڑے مدینے دے بہت زیادہ مالدار سن، اللہ پاک نے انہوں بڑا مال دیتا سی۔ اللہ اکبر اللہ، صحابہ دی ماں عظمت تو قربان جاواں۔ جدو نبی پاک نے انہاں دا بھائی چارہ قائم کیتا نا، ایک دن دو میں صحابی بیٹھے ہوئے نے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے عبد الرحمن بن عوف، میرا اتنا لمبا چوڑا مال ہے، اس طرح میں کرنا وا، میرا جنہ بھی مال ہے سارے مال دے اندروں ادھا تیرا ہو گیا، میرے سارے مال دے اندروں ادھا مال تیرا ہوئے گا، ادھا مال میرا ہوئے گا۔ اللہ اکبر اللہ، قربان جاواں جذبہ سعد تو صحابہ کرام نے کیسیاں مسالہ قائم کی دیا نے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے دو مکان نے، ایک مکان تیرا ہوئے گا، ایک میرا ہوئے گا۔ اے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، میریاں اینیاں بیویاں نے، انہاں وچوں اے میریاں بیویاں نے، انہاں وچوں جیڑی تہانوں پسند ہے وہ تہاڈی ہو جائے گی، تسی انہاں نال نکاح کر لو، دوسریاں بیویاں میریاں ہون گیاں۔ اور نالی کیا ہے عبد الرحمن، آج تو بعد جیڑا مال تہاڈا ہے تسی جویں مرضی خرچ کرو، جتنے مرضی خرچ کرو، میں تہانوں سوال نہیں کراں گا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے سعد بارک اللہ فی اہلیک و مالیک، اے سعد تیرے مال دے اندر اللہ برکت پاوے، تیرے اہل دے اندر اللہ پاک برکت فرماوے۔ دلونی علی السوق، اے صادق میرے نال نیکی کر دے۔ کہنے لگے او کیڑی نیکی ہے؟ کہنے لگے اللہ دے اللہ میرے ساتھی نیکی میرے نال اے کر، مینوں ذرا بازار دا رستہ دا دکھا دے۔ اے سعد
मैनू बाजार का रस्ता विखा दे, मैं रोजी का खुद ही हल कोई कढ़ लवांगा। अल्लाहु अकबर अल्लाह। हजरत साद रजी अल्लाह तआला अन्हु ने इन्हों बाजार का रस्ता विखा दिता। हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु बाजार के अंदर गए और इन्होंने जाके तिजारत करनी शुरू कर दी थी। थोड़े जे पैसों के नाल इन्होंने तिजारत करनी शुरू की थी। अल्लाह पाक ने इनिया बरकत पाइया, इनिया अल्लाह पाक ने बरकत फरमाइया। एक दिन ऐसा आ गया इन्हों अल्लाह पाक ने माल इना दे दिता, भेड़ बकरियां अल्लाह पाक ने इनिया दे दितियां। एक बकरी मक्के दे अंदर हुंदी, आखिरी बकरी मदीने दे अंदर हुंदी। इन्ना अल्लाह पाक ने तिजारत के अंदर बरकत पाई। अल्लाह पाक ने इन्ना ज्यादा माल दे दिता, इस कदर ज्यादा बकरियां भेड़ बकरियां इन्हां कोल हो गई। मक्के दे अंदर मदीने दे अंदर जितना भी खला है सारा माल दे नाल भरिया होया है। एक बंदे ने एक दिन कहा, ऐ अब्दुर्रहमान यार असी भी तिजारत करने आ, तू भी तिजारत करना है, जरा ए तां दसना तेरी तिजारत के अंदर जिहड़ी बरकत है इहदा राज की है। असी भी तिजारत करने आ, तू भी तिजारत करने आ, लेकिन तेरी तिजारत के अंदर बरकत ही बरकत ने, रहमत ही रहमत ने, साडी तिजारत के अंदर इनिया बरकत नहीं। जरा राज का दसना तेरी तिजारत के अंदर बरकत किस तरह दियां। अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे, अगर पुछ ही ले आई तो फिर सुन भी ले। मेरी तिजारत के अंदर जड़ियां बरकत आंदियां ने, मेरी तिजारत के अंदर अल्लाह की तरफों जड़ियां रहमत नाज़िल होंदियां ने, उनके 3-4 सबब ने। किन्ने सबब ने? 3-4 सबब ने। आप गौर करो तिजारत करने वालों, गौर करो कारोबार करने वालों, गौर करो दुकाना चलाने वालों, गौर करो मुख्तलिफ जेड़े ज़राए इख्तियार करने वालों, बरकत किस तरह आंदियां ने, रहमत किस तरह आंदियां ने। अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे, ओ अल्लाह दे बंदे मेरी तिजारत के अंदर बरकत जेड़ी आंदी है उनका पहला राज है कि मैं 5 नमाज़ां तकबीरे उला नाल पढ़ना वा। 5 नमाज़ां अल्लाहु अकबर फरमाते ने 5 नमाज़ां मैं तकबीरे उला नाल पढ़ना वा। पहला राज मेरी तिजारत के अंदर बरकत दा ए आ। ते अज दुकानदार इहदे कोल कोई 4 गाहक आ जाना, अजान एक छड़ के 10 अजाना हो जान, ये आदा गाहक पहले नमाज बाद, ते बरकत कितों आए? अल्लाहु अकबर। पहला राज यह कि मैं 5 नमाज़ां तकबीरे उला दे नाल पढ़ना वा। और दूसरा राज हजरत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे, ओ मेरे साथी मेरी तिजारत के अंदर बरकत जेड़ी है इहदा दूसरा राज है कि मैं अज तक सौदा बेचदे होया झूठ नहीं बोलिया। अज तक मैं झूठ नहीं बोलिया। इत्थे साडे मुसलमान भाई कहंदे ना झूठ ना बेची, झूठ ना बोलीए ते सौदा नहीं बेचदा। अब्दुर्रहमान रज़ी अल्लाह तआला अन्हु कह रहे हैं, अज तक मैं झूठ नहीं बोलिया। ऐ मेरी तिजारत के अंदर बरकत दा राज है। और चौथा राज, तीसरा राज हजरत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, और मेरे साथी मेरी तिजारत के अंदर जिहड़ी बरकत है इहदा तीसरा राज है, अज तक मैं आपदे किसी मुसलमान नाल धोखा नहीं कीता। अज तक मैं धोखा नहीं कीता। नकम्मी चीज दे के चंगी चीज उन्होंने नहीं आखिया। धोखा मैं धोखा अज तक नहीं मैं कीता। ते साडे अंदर है कि झूठ आम है, धोखा आम है, फराड आम है, और ये असी आम बोल रहे हैं ना, तो फिर नाल दुआवां भी हो रही ने, या अल्लाह बरकत आ जाए, या अल्लाह बरकत आ नहीं, इस तरह बरकत नहीं आती। और चौथा और आखिरी राज जरा तवज्जो नाल फरमाओ, तो तवज्जो फरमाओ। हजरत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ओ मेरे साथी जरा गौर नाल सुन ले, मेरी तिजारत के अंदर जिहड़ी बरकत है इहदा चौथा राज है कि मैं जिदों भी तिजारत करना वा, सारा दिन तिजारत की थी, शाम को जो आपकी तिजारत करके कारोबार करके मैं फारग हो जाना वा, जितनी भी कमाई मैनू दिन के अंदर होंदी है उस कमाई के अंदरों एक हिस्सा कट के रब दे राह च भी दे देना वा। रब दे राह के अंदर खर्च भी कर देना फौरन। ये नहीं कि शबान के महीने का इंतजार करता रहना, रमजान के महीने का इंतजार कर, रमजान आएगा फिर देंगा, ना ना,
جس دن کمائی کی تھی رات نو اللہ دے راستے دے اندر خرچ بھی کر دیتا. عبد الرحمن بن عوف فرماندے نے اے 4 راز میری تجارت دے اندر پوشیدہ نے اور میرا ایمان ہے جڑا اج مسلمان انہاں 4 چیزاں نو اپنا لوے گا، جھوٹ نہیں بولے گا، فراڈ نہیں کرے گا، نماز جیڑی ہے ہر ایک تکبیر اولا نال پڑھے گا، اور چوتھی چیز وہ صدقہ کرے گا، میرا ایمان ہے کاروبار چھوٹا بھی کرے اللہ برکتاں پا دے گا، اللہ برکتاں پا دے گا، اور اس کے حلال بھی اللہ پاک وافر عطا فرمان گے. اللہ اکبر اللہ. آخری بات سنو، میں اپنی بات کو ختم کرنا چاہنا. حضرت زبیر کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، یہ بھی اللہ دے پاک پیغمبر دے صحابی نے. حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بھی زراعت والا کام کیتا، یعنی کھیتی باڑی کرتے رہنے. اللہ اکبر اللہ. لیکن بڑی شاف تے شفاف انداز دے نال انہاں نے کھیتی باڑی کی تھی. اللہ پاک نے برکتاں کنیاں پائیاں. اس دور دے اندر اس دور دی بات نہیں کر رہا، اس دور دی بات کر رہا وا. 3,500 درہم روزانہ دی انہاں دی جیڑی سی اللہ پاک نے 3,500 روپیہ روزانہ اللہ پاک نے انہاں دی کمائی رکھی ہوئی سی. 3,500 روپیہ اس دور دا. صبح نو تجارت کر دے شام تک انہاں دے گھر دے اندر 3,500 روپیہ آ جاندا سی. اللہ اکبر. ایسے صحابہ سن، یہ بھی تجارت کرتے سن. اج اسی بھی تجارت کرنے ہیں. نہیں میرے دوستو، تجارت دے اصول نو اسی اپنا بھلا چھڑیا. او تجارت دا اصول کیڑا ہے؟ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا. اے ایمان والو اللہ کو ڈر جاؤ، اور جدوں بھی گل کرنی ہے سیدھی گل کرنی ہے، تجارت کرنی ہے تے سیدھی سیدھی کرنی ہے. اس کام دے اندر دھوکھا بازی، جھوٹ، فراڈ نہیں ہونا چاہیے. اللہ فرماندے نے برکت دیاں گائی. لال اور بھی 2 فائدے نے. یصلح لکم اعمالکم، جنہیں بھی اعمال کرو گے سارے ٹھیک کر دیاں گا. وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، جنہیں بھی گناہ ہوں گے سارے تے معافی دا قلم بھی پھیر دیاں گا. وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. تے ایسے بندے نو قیامت والے دن جدو کامیابیاں دی ضرورت پہ گی، اس بندے نو میں سب تو بڑی کامیابی بھی عطا کر دیواں گا. اللہ کو دعا ہے اللہ رب العالمین سانو سارے انو صحیح معنی دے اندر صحیح طریقے دے نال روزی حاصل کرن دی توفیق عطا فرمائے، اور جیڑی بھی تجارت کریے او ہر گناہ تو پاک اور صاف کریے، پھر اللہ پاک برکتہ پائیں گے. اللہ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین من کل ذنب واستغفروہ انہ هو الغفور الرحیم.